سارے سنن والے دوستاں، بزرگاں، صاحباناں نوں جی ایس سٹوڈیو دی طرفوں صادق بھٹی سلام عرض کردا اے۔ داستان ڈھول بادشاہ دی، جتھوں میں پہلا حصہ چھڈیا سی، اوتھوں ای میں جناب دی خدمت وچ دوسرا تے آخری حصہ پیش کر رہیا ہاں۔ ڈھول بادشاہ اپنے سوہریاں دے ٹر گیا۔ اوہنوں اوتھے 12 سال گزر گئے۔ اک دن اوہنے سوچیا، میری پچھے بادشاہی اے۔ ڈھول بادشاہ نے سمے طوطے نوں بلایا، اوہنوں آکھیا، روم گڑھ وچ جا، اوتھوں جا کے پتا سر کر کے آ، میری بادشاہی دا کی حال اے۔ تے سما طوطا روم گڑھ نوں اوتھوں اڈ پیندا اے تے روم گڑھ دے وچ جا کے اوہنے سارا حال وال ویکھیا۔ آہدے سما طوطا کوہواں دا پینڈا کر کے واپس آیا تے واپس آ کے ڈھول بادشاہ نوں دسدا، ڈھولیا، او تیری ماں وی مر گئی اے، تیرا باپ وی مر گیا اے، تیری بھین سبرائی نال اوہنے اپنے پتر دا نکاح کر لیا اے، تیری ساری بادشاہی اجڑ گئی اے، تیرے چاچے نے بادشاہی ساری مل لئی اے۔ ڈھول بادشاہ نے گل سنی تے غصے نال لال پیلا ہو گیا۔ آہدے اوتھے پچھانہہ دی تیاری کر لیندا اے۔ سما طوطا ڈھول نوں اوتھے کی آہندا اے، جی ایس سٹوڈیو والے لالا جی ریکارڈ کردے نیں تے صادق بھٹی گا کے سنا رہیا اے تے طوطا ڈھول نوں کی دسدا اے۔ طوطا ڈھول دا یارو، پاندا ڈھول اگے جھلی، ایتھے بہہ رہیا ڈھولا، پچھے خبر نہیں او کلی۔ تیری بھین سبرائی، آمد چاڑھ لئی محلی، سارے شہر دی گدائی تیرے باپ نے ملی۔ تیری ماتا ڈھولیا رو رو ہو گئی آ چلی، دوویں مر گئے نی ڈھولیا، اوئے قلم مولا دی چلی۔ آ ڈھول بادشاہ سمے طوطے دی ایہہ گل سن کے غصے تے غم نال لال پیلا ہو گیا تے روم گڑھ دی تیاری کر لیندا اے تے سمی اوہنوں ڈکدی، ڈھول بادشاہ نہیں مڑدا۔ تے سمی اپنیاں سہیلیاں نوں سد کے آہندی، ڈھولے نوں کوئی سمجھاؤ جے تہاڈے آکھے لگ جاوے۔ تے ڈھول نہیں مڑدا تے سمی کی آہندی اپنیاں سہیلیاں نوں۔ تسی ویکھو نی سئیو، ڈھول کی جے کریندا، کول نفراں دے ہوندیاں تنگ آپ جے کسیندا۔ آیا پچھا سو یاد، ہنجو بھر کے روندا، ایہدا مر جائے نی طوطا، خبراں روم دیاں دیندا۔ ایہدے کھالاں نی بیرے، سکھ نال وسن نی دیندا۔ تسی ڈک لو سئیو نی ڈھولا جے گھر رہندا۔ آ سمے طوطے نے آ کے جسے سنیہا دتا روم گڑھ دا، ڈھول بادشاہ نہیں رکدا۔ رانی سمی نے سوچیا وی جنا ایہہ طوطے نہ مگروں لاہیا، اونا چر گل نہیں بننی۔ سمی رانی نے طوطے واسطے چوری کٹی، وچ زہر دیاں پڑیاں پا دتیاں۔ آہدے سما طوطا بڑا سیانا سی، اوہنوں پتا لگ گیا کہ ایس چوری وچ زہر پئی اے، تے ڈھول بادشاہ دے اگے چوری رکھ دیندا اے۔ آہندا، تیری رن دی چوری پئی اے، میں نہیں کھانی، ایہنے وچ زہر دیاں پڑیاں پا تیاں نیں۔ اودھروں سمی رانی دے دوویں بھرا مہتاب تے گلاب، او آہندے، ڈھولیا توں اودھروں چلیا ایں، ایہہ طوطا سانوں دے جا۔ آ مہتاب تے گلاب ڈھول نوں کی آہندے نیں؟ مہتاب تے گلاب عرضاں ڈھول اگے کردے، پگاں لاہ کے اپنیاں اوہدے قدمیں دھردے۔ توں وے ساڈا اے راجا، اسی بندے آں گھر دے، دے چھڈ سانوں طوطا اوئے منتاں تیریاں کردے۔ آ سمی رانی دے بھرا مہتاب تے گلاب ڈھول اگے عرضاں کردے نیں، اوہ کس طرح کردے نیں تے ڈھول بادشاہ اوہناں نوں کی آہندا اے؟ مونہوں بولدا ڈھولا، مونہوں بولدا ڈھولا، مونہوں بولدا ڈھولا، ایہہ گل آکھ سنائی، طوطا میں نہیں جے دینا، ایہہ میرا دھرم دا بھائی۔ سمی لے جاؤ پچھانہہ، ڈھولے آکھ سنائی۔ آ ڈھول بادشاہ نے مہتاب تے گلاب نوں جواب دتا تے سمی رانی نوں اوتھے بڑا غصہ لگا تے اوہ ڈھول بادشاہ نوں کی آہندی اے؟ مونہوں بولدی سمی، مونہوں بولدی سمی، مونہوں بولدی سمی، ایہہ گل آکھ سنائی، میرے ماپیاں ڈھولیا دھی تیرے نال ویاہی۔ مٹھ کھمباں دی ڈھولا، بیٹھا گل نال لائی۔ بھائی منگدے نیں طوطا وے، توں دیندا ای نائیں۔ ڈھول بادشاہ نے سمی رانی دی ایہہ گل سنی تے اوہنوں بڑا غصہ لگا تے چک کے طوطا اوہدی جھولی چ وگا دیندا اے۔ صادق بھٹی پیش کردا اے، کس طرح وگاندا اے۔ سن کے ڈھولا ایہہ گل، وچ غصے دے آیا، طوطا چک کے ڈھولے وچ جھولی دے وگایا۔ طوطا دے کے ڈھولے غم دل نوں لایا، تسیں طوطا پھڑ لو، ڈھولا جنگل نوں دھایا۔ ڈھول بادشاہ نے طوطا رانی سمی دے اگے سٹ دتا تے سمی رانی نوں آہندا، فٹافٹ تیاری کر، چلیے۔ تے جنگل نوں تیار ہووے سما طوطا، اوہدیاں اکھاں وچ آنسو آ جاندے نیں تے ڈھول بادشاہ نال اوتھے اک گل کردا۔ اوہ کیہڑی کردا؟ مونہوں بولدا طوطا، مونہوں بولدا طوطا، ایہہ گل آکھ سنائی۔ آپاں ٹرے ساں رومو دوویں دھرم دے بھائی۔ مینوں چلیا ایں چھڈ کے، لیک دھرم نوں لائی۔ تیریاں پاڑ جان مشکاں، سمی مرے تریائی۔ تیرا مر جائے گھوڑا، سمی ٹردی جائی۔ میری منی نہیں ڈھولیا، توں فتح نہ پائیں۔ ڈھول بادشاہ تے سمی اوتھوں ٹر پیندے نیں۔ اوہ سفر کردے جاندے نیں، ٹردے ٹردے کتھے ٹر گئے؟ شاہ تیمور دی بادشاہی وچ چلے جاندے نیں تے راہ وچ جنگل آ جاندا اے تے سمی تے ڈھول نوں اوتھے بھکھ لگ جاندی اے۔ ڈھول بادشاہ آہندا سمی رانی نوں، سمی اوئے، ایتھے بہہ تے میں کوئی شکار مار کے لیاؤنا واں۔ ڈھول بادشاہ اگانہہ گیا، اک ہرنیاں دی ڈار ٹری پھردی سی۔ ڈھول بادشاہ نے اک ہرن نوں تیر ماریا تے اوہنوں چک کے لے آیا۔ اوتھے آ کے ذبح کیتا تے اوہدے کباب بنائے تے اوہنوں بھن کے کھان لگ پئے۔ اودھروں شاہ تیمور دے دو پتر ایہا تے کاویا، اوہ وی شکار کردے کردے اوس پاسے آ گئے جتھے ڈھول بادشاہ تے سمی بیٹھے سن۔ اوہناں ویکھیا تے آکھیا، توں کون ایں او جیہڑا ساڈی جوہ چوں شکار مار کے کھانا پیا؟ ڈھول بادشاہ نے کہیا، میرا ناں ڈھول اے۔ ایہے تے کاویے نے کہیا، اسیں نہیں تینوں جاندے۔ تے ڈھول بادشاہ نے کہیا، تسیں فیر کی چاہندے او؟ ایہے تے کاویے نے کہیا، اسیں تیرے نال لڑائی کرنی چاہنے آں۔ ڈھول بادشاہ غصے نال لال پیلا ہو گیا، اوہنے تلوار کھچی۔ ایہے تے کاویے نے وی اپنیاں تلواراں کھچ لئیاں۔ ڈھول بادشاہ نے اوہناں تے وار کیتا، ایہے تے کاویے اوہدا وار ڈکیا۔ اوس توں بعد واری آ گئی ایہے تے کاویے دی۔ اوہناں ڈھول تے وار کیتا تے ڈھول بادشاہ نے اوہناں دا وار ڈکیا۔ اوہ لڑدے لڑدیاں انج ہویا، ڈھول بادشاہ نے اوہناں دوواں بھراواں دے سر لاہ کے تے رمبال دے وچ بنھ کے گھوڑے دے ہنے دے اتے بنھ دتے تے گھوڑے نوں واپس کر دتا۔ تے گھوڑا شاہ تیمور دی کچہری وچ ٹر گیا تے شاہ تیمور نے اپنے سپاہیاں نوں حکم دتا، ایہہ ویکھو کی اے گھوڑے تے؟ سپاہیاں نے ویکھیا، اوہناں آکھیا، جیویں بادشاہ تیرے پتراں دے سر نیں۔ بادشاہ سن کے غصے دے نال بڑا خطرناک تے خوفناک ہو گیا۔ بڑے غصے نال اپنے سپاہیاں نوں کہن لگا، ایہہ جدھروں گھوڑا آیا اے، ایہنوں واپس کرو تے اوس تھاں تے چلو جتھوں ایہہ سر لے کے آیا گھوڑا۔ تیمور بادشاہ دے سپاہی اوتھوں ٹر پیندے نیں۔ جس ویلے اوہناں جا کے ویکھیا، ڈھول بادشاہ تے سمی اوتھے بیٹھے نیں۔ اوہناں اوہناں نوں گھیر لیا تے پھڑ لیا تے پھڑ کے لیا کے بندی خانے وچ بند کر دتا۔ ڈھول بادشاہ تے سمی بندی خانے وچ بند ہو جاندے نیں۔ اودھروں رات نوں سمے طوطے نوں خواب آؤندی اے کہ میرا بھرا جیل دے وچ قید ہو گیا اے تے طوطا پنجرے وچ قید سی۔ اوہ اللہ تعالیٰ اگے دعا کردا، یا باری تعالیٰ، ایس پنجرے دیاں کنڈیاں ٹٹ جان تے میں اپنے بھرا نوں جا کے آزاد کراواں۔ تے پنجرے دیاں کنڈیاں ٹٹ جاندیاں نیں۔ طوطا اڈدا اڈدا شاہ تیمور دی بادشاہی وچ آ جاندا اے۔ طوطے نے جیویں جیویں خواب ویکھی سی، اوسے تھاں تے آ گیا۔ سمے طوطے نے ویکھیا، ڈھول بادشاہ تے سمی رانی بندی خانے وچ بند سن تے طوطے نے آ کے سلام دعا لئی۔ طوطے نے آکھیا، ویکھ لے ڈھولیا، مینوں چھڈ آیا سیں، میں تیرے سر تے پہنچ گیا واں، میں تیرے ہن چھڈان دا وی انتظام کرنا واں۔ تے سمے طوطے دا اک بھرا سی جیہدا ناں چمنا طوطا سی۔ تے طوطا سما اوتھوں اڈیا، اڈدا اڈدا اپنے چمنے بھرا کول گیا۔ تے جس ویلے چمنے طوطے نے ویکھیا، اوہنے آکھیا، میرا بھرا آ گیا اے، تے اوہ زار زار کر کے رون لگ پیا۔ تے سما طوطا کہن لگا، یار رو نہ۔ تے چمنا کہن لگا، تینوں 12-14 سال ہو چلے نیں، توں کتھے ٹر گیا سیں؟ اوہنے آکھیا، یار میرا اک یار بنیا اے ڈھول بادشاہ، میں اوہدے کول رہندا ساں تے اوہنوں تیمور بادشاہ نے قید کر لیا اے۔ تے چمنا طوطا کہن لگا، توں بے فکر ہو جا، میرے کول بڑی فوج اے۔ اوہنے الاں، باز، کاں، ساری فوج اپنی اڈن آلی تیار کر لئی۔ ڈھول بادشاہ نوں چھڈان واسطے اوہ سارے جانور اوتھے اڈ پیندے نیں۔ اودھروں تیمور بادشاہ نے اپنے فوجیاں نوں حکم کیتا، ڈھول بادشاہ نوں تے سمی رانی نوں اوتھے لے جاؤ جتھے ایہناں میرے پتراں دے سر لاہے نیں۔ تیمور بادشاہ دی فوج کجھ ہاتھیاں تے، کجھ گھوڑیاں تے، کجھ پیدل، کوئی برچھیاں پھڑ کے جا رہے نیں۔ اودھروں چمنے طوطے دی فوج آ جاندی اے، اوہناں تے آ کے حملہ کر دیندی اے۔ اوہناں اپنیاں تیز چنجاں نال ہاتھیاں تے گھوڑیاں تے حملہ کر دتا، اوہناں دیاں اکھاں کڈھ دتیاں تے فوجیاں دیاں وی اکھاں کڈھ دتیاں۔ کئی مار دتے، کئی کھا لئے، کئی بھجا دتے۔ اوہناں ڈھول بادشاہ تے سمی رانی نوں آزاد کرا لیا۔ ڈھول بادشاہ تے سمی روم شہر نوں ٹر پیندے نیں تے سما طوطا اوہناں دے نال ٹر پیندا اے تے چمنا طوطا اپنی فوج لے کے واپس آ جاندا اے۔ ڈھول بادشاہ تے سمی رانی، سما طوطا روم شہر نوں ٹر پیندے نیں۔ روم شہر دے کول جس ویلے گئے، اوہناں نوں اک باغ نظر آیا۔ ڈھول بادشاہ تے سمی رانی تے سما طوطا باغ دے وچ ڈیرا لا لیندے نیں تے ڈھول بادشاہ سمی رانی نوں کہن لگا، پہلاں کھانے دا انتظام کریے، اس توں بعد پتہ کراں گے اس شہر دے وچ کون بادشاہی کردا پیا۔ تے ڈھول بادشاہ، باغ دے چار چفیرے واڑ لگی سی، اوتھوں واڑ پٹدا اے۔ اودھروں باغ دا مالی شہروں سودا لے کے آ جاندا اے۔ تے ڈھول بادشاہ نوں کی آہندا اے؟ سودا لے کے مالی ول باغ دے آیا، توں کیہڑا اے بھائی، توں کدھروں دی آیا؟ مالی لا کے حساباں گل ڈھول دے پایا، توں پٹنا اے واڑاں اوئے، تینوں کس فرمایا؟ ڈھول بادشاہ نے مالی نوں آکھیا، مالیا، ایہہ باغ کیہدا اے؟ آ تے مالی اوتھے رو کے ڈھول بادشاہ نال گل کردا، اوہ کیہڑی کردا؟ مر گئے باغاں دے مالی، مر گئے باغاں دے مالی، جنہاں باغ سی لوایا۔ شاہ علاؤالدین ایتھے جس دا سکہ سی سایا، ایتھوں مڑ جا بھائیا اوئے، تینوں میں فرمایا۔ آ مالی دسیا، مر گئے باغاں دے مالی جنہاں باغ سی لوایا، ایتھے بادشاہ سی علاؤالدین جیہدا سکہ تے سایا۔ اینیاں گلاں ہوئیاں تے مالی نے ڈھول بادشاہ نوں سیان لیا۔ اوہ کہن لگا، توں کتے ڈھول بادشاہ تے نہیں؟ ڈھول نے آکھیا، میں ڈھول بادشاہ ہی آں۔ آ تے مالی نے آکھیا، اللہ دے بندیا، توں 12 سالاں بعد آ گیا ایں، تیری ماں تے تیرا باپ رل کے مر گئے نیں، تیرے چاچے احمد کانے نے تیری ساری بادشاہی مل لئی اے تے تیری بھین سبرائی نال اپنے پتر دا اوہنے نکاح کر لیا اے۔ چنگی تے گل، ایتھوں پچھاں ٹر جا، ہن ایتھے بادشاہی۔ اوہ ڈھول بادشاہ کہن لگا، مالیا، توں ویکھیں ایتھے کی ہوندا اے۔ اینیاں گلاں ہو رہیاں نیں۔ ڈھول بادشاہ سمے طوطے نوں پچھدا اے، ہاں وی طوطیا، ہن کی ہونا چاہیدا اے؟ اوہ سما طوطا آہندا، اللہ دے بندیا، اوہ تیرے مامے اینے تگڑے نیں، اوئے اوتھے جا تے اوہناں نوں جا کے آکھ وی میرے چاچے نے ساری بادشاہی کھوہ لئی اے۔ آ تے ڈھول بادشاہ اپنے نانکیاں دے جا کے اپنے مامیاں نوں دسدا اے کہ چاچے احمد کانے ساری بادشاہی کھوہ لئی اے تے مینوں کوئی مدد دیو۔ ڈھول بادشاہ دے مامے اپنیاں فوجاں لے کے روم گڑھ تے آ جاندے نیں۔ اودھروں احمد کانے دیاں وی فوجاں باہر نکل پیندیاں نیں۔ آ تے اودھرو اودھری فوجاں لڑ پیندیاں نیں۔ تلواراں نال کسے دا سر لاہ دیندے نیں، کسے دی لت لاہ دیندے نیں، کسے دی بانہہ لاہ دیندے نیں۔ ڈھول بادشاہ دے مامے جت جاندے نیں تے ڈھول بادشاہ نوں روم شہر دے تخت دا بادشاہ بنا دیندے نیں۔ تے ڈھول بادشاہ تے سمی رانی تے سما طوطا اپنی بادشاہی تے بہہ جاندے نیں تے راضی خوشی وسن لگ پیندے نیں۔ لو وی میرے سجنو، مترو، بیلیو تے بزرگو، ایہہ سی ڈھول بادشاہ دا آخری حصہ تے مکمل کہانی۔ مینوں امید ہے کہ میرے دوستاں، بزرگاں، صاحباناں نوں ایہہ ضرور پسند آیا ہووے گا۔ اس دے نال ہی صادق بھٹی نوں تے لالا جی نوں جی ایس سٹوڈیو دی طرفوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔